بیماراں واسطے، فوت شدگان واسطے، پریشاناں واسطے، مظلوم مسلماناں واسطے اور پورے اہل اسلام واسطے اللہ کریم سب تے اپنی رحمت فرمائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضی۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ ربنا آتنا من لدنک رحمۃ وہیئ لنا من امرنا رشدا۔ ربنا لا تزغ قلوبنا بعد اذ ہدیتنا وہب لنا من لدنک رحمۃ انک انت الوہاب۔ اللہ ساری دنیا آخرت بہتر فرما، اللہ دین و دنیا دیا نعمتاں عطا فرما، اللہ دنیا آخرت دیا کامیابیاں نصیب فرما۔ اللہ سانو 5 وقت دے پکے نمازی بنا دے، اللہ ساڑے بیوی بچیاں نو نمازی بنا دے، اللہ ساڑے بھیناں بھائیاں نو نمازی بنا دے، اللہ ساڑے دوست و احباب نو نمازی بنا دے، اللہ ساڑیاں دوستاں نو نمازی بنا دے، اللہ سانو نمازیاں دا دوست بنا دے، اللہ نمازیاں نو ساڑے دوست بنا دے، اللہ سانو 5 وقت دے پکے نمازی بنا، اللہ سانو دین دی سمجھ عطا فرما، اللہ توحید دی سمجھ عطا فرما، اللہ سنت دی سمجھ عطا فرما، اللہ سانو ریاکاری کولوں محفوظ فرما، اللہ سانو اخلاص والی نعمت نصیب فرما، اللہ ساڑے دلاں اندر تقوی پیدا فرما، اللہ جب تک زندہ رکھیں اسلام اتے زندہ رکھیں، اللہ جدو موت آئے ایمان والی موت آئے، اللہ مرد وقت کلمہ شہادت پڑھن دی توفیق عطا فرما، اللہ ساڑا خاتمہ ایمان تے فرما، اللہ تمام بیمارانو اپنی رحمت نال شفائے کاملہ عاجلہ عطا فرما، اللہ جتنے مسلمان بیمار نے گھراں اندر ہسپتالاں اندر مجبور، اللہ سب دیاں بیماریاں دور فرما، اللہ ساڑے ملک حنیف صاحب دے بیٹے اعظم نو شفائے کاملہ عاجلہ عطا فرما، اللہ جتنے بھی مسلمان بیمار نے اللہ اپنی رحمت دے نال شفائے کاملہ عاجلہ عطا فرما، اللہ مقروضاں نو قرضے ادا کرن دی توفیق عطا فرما، اللہ پریشان حال لوگاں دیاں پریشانیاں دور فرما، اللہ تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما، اللہ جو بے روزگار نے اچھے روزگار عطا فرما، اللہ اپنے بندیاں نو رزق حلال وسیع عطا فرما، اللہ رزق حلال وافر عطا فرما، اللہ دنیا تے کسے بندے نو بندے دا محتاج نہ بنائی، اللہ سب نو اپنی رحمت دے خزانیاں چو رزق حلال وافر عطا فرما، اللہ جنہ کو اپنے گھر نہیں اپنے گھر والی نعمت عطا فرما، اللہ جو اولاد دی نعمت تو محروم نے اللہ نیک صالح نرینہ اولاد عطا فرما، اللہ جنہ بھیناں دیاں گوداں خالی نے اللہ جو بھائی اس نعمت تو محروم نے اللہ سب نو اولاد نرینہ عطا فرما، اللہ جنہاں نو اولاد دیتی ہے انہاں دی اولاد نو نیک بنا دے، اللہ جنہاں نو صرف بیٹیاں دیتیاں نے اللہ انہاں نو نیک بیٹے بھی عطا فرما، اللہ بیٹیاں والیاں دیاں بیٹیاں دے نصیب اچھے فرما، اللہ جو بہناں بیٹیاں دے رشتیاں دی وجہ تو پریشان نے اچھے اسباب پیدا فرما، اللہ سب دیاں بہناں بیٹیاں نو اپنے گھراں اندر امن و سکون نصیب فرما، اللہ سب دیاں بہناں بیٹیاں نو اپنے گھراں اندر اللہ سکون نصیب فرما، اللہ جو دنیا تو چلے گئے انہاں دی مغفرت فرما، اللہ جو فوت ہو گئے انہاں دے درجات بلند فرما، اللہ جنہ دے والدین دنیا تو چلے گئے اللہ انہاں دے والدین دیاں قبراں جنت دے باغ بنا دے، اللہ جنہ دے والدین دنیا تو چلے گئے دوویں یا ایک ہستی اللہ انہاں دے اماں پیاں دیاں قبراں جنت دے باغ بنا دے، اللہ میرے ابو جان نو جنت الفردوس اندر اعلیٰ مقام نصیب فرما،
اللہ جنہ دے والدین زندہ نے صحت و سلامتی والی لمبی عمر عطا فرما اللہ انہوں نے اپنے ماپیاں دی عزت خدمت قدر کرن دی توفیق عطا فرما اللہ ساڑیاں اولاداں نو ساڑا فرما بردار بنا دے اللہ ساڑیاں اولاداں نو دین دے خدمتگار بنا دے اللہ ساڑیاں اولاداں نو دنیا آخرت دے اندر ساڑی عزت اور ساڑی نیک نامی دا سبب بنا اللہ ساڑیاں قربانیاں اپنی بارگاہ دے اندر قبول فرما اللہ جو نہیں کر سکے اللہ انہوں نے بھی توفیق عطا فرما اللہ سانو بار بار مکہ مدینے دی حاضری نصیب فرما اللہ بار بار حج عمرے دی سعادت نصیب فرما اللہ ہر کلمہ پڑھنے والے نو اللہ مکہ مدینے دی حاضری نصیب فرما اللہ جتے جتے مجبور مظلوم مسلمان نے اللہ سب دی مدد فرما اللہ جو جیلان در پھنسے نے اللہ رہائیاں عطا فرما اللہ کشمیر دے مظلوم مسلمانہ دی مدد فرما اللہ اہل فلسطین دی مدد فرما اللہ فلسطینیاں نو آزادی نصیب فرما اللہ قبلہ اول نو آزادی نصیب فرما اللہ ظالمہ غاصبہ اسرائیلیاں یہودیاں دا اللہ بیڑا غرق کر دے اللہ اسلام اور اہل اسلام نو عزت اور غلبہ نصیب فرما اللہ کفر اور اہل کفر نو نیست و نبود فرما اللہ تیرے بندے تیرے رستے اندر جتے جتے جہاد کر رہے نے اللہ انہاں دی امداد فرما اللہ انہاں دیاں محنتاں انہاں دا جہاد قبول فرما اللہ جڑے بندے تیرے رستے اندر اپنی جاناں قربان کر چکے اللہ ساڑے شہداء دیاں شہادتاں قبول فرما اللہ انہاں دے درجات بلند فرما اللہ وطن عزیز پاکستان دی حفاظت فرما اللہ پاکستان نو تا قیامت سلامت فرما اللہ پاکستان نو اندرونی اور بیرونی دشمنہ کولو محفوظ فرما اللہ پاکستان نو اندرونی اور بیرونی دشمنہ کولو محفوظ فرما اللہ پاکستان نو اسلام دا گہوارہ بنا دے اللہ اسلام نو پاکستان دا قانون بنا دے اللہ اسلام نو پاکستان دا مقدر بنا دے اللہ پاکستان اور اہل پاکستان دی حفاظت فرما اللہ وطن عزیز پاکستان دے اداریاں دی حفاظت فرما اللہ پاکستان دے محافظاں دی حفاظت فرما اللہ پاکستان دے اداریاں دی حفاظت فرما اللہ سانو عمر فاروق جیسا مواحد اور بہادر حکمران نصیب فرما اللہ سانو عمر فاروق جیسا مجاہد اور بہادر حکمران نصیب فرما اللہ جنہ تیرے بندیاں نے تیرا ایک گھر بنایا ہے اللہ انہاں دے گھر جنت وچ بنا دے اللہ جنہ دیاں بنیاداں رکھیاں نے اللہ انہاں نو جنت گھر عطا کر دے اللہ جو انہوں آباد کرن دیاں کوششاں کر دے نے اللہ تو انہاں دے گھراں نو آباد کر دے اللہ جو اس مسجد دے بانی نے اس مسجد دے معاون نے اس مسجد دا نظام چلاندے نے اس مسجد دے اندر نمازاں پڑھ دے نے اے دے واسطے دعاواں کر دے نے تعاون کر دے نے اللہ تو سب دیاں محنتاں قبول فرما اللہ دے بدلے سب نو جنت دے اندر محل نصیب فرما اللہ سڑیاں ضرورتاں لوڑا تھوڑا بن منگیاں ہی پوریاں فرما اللہ جو منگ رہے ہیں عطا کر دے جو نہیں منگ سکے سانو لوڑے اللہ بن منگیاں ہی عطا فرما اللہم اقضِ حاجاتنا و حاجات مسلمین اللہ تیرے بندیاں بندیاں تیرے سامنے ہاتھ پھیلائے نے عید دے اجتماع اندر بڑیاں آساں امیداں لے کے آئے نے اللہ جڑیاں آساں امیداں دل وچ لے کے بیٹھے نے اللہ ساریاں ہی پوریاں کر دے اللہ جڑیاں آساں امیداں لے کے آئے نے اللہ اس تو زیادہ عطا کر دے اللہ کسے نو اپنے در تو خالی نہ موڑی اللہ تو سینیاں دے پیت جاننا ہے میں نہیں جاندا تیرے بندے بندیاں جو بھی دل وچ امیداں جو بھی خواہشات جو بھی ارادے لے کے بیٹھے نے اللہ سارے پورے کر دے سب دیاں نیک تمنا پوریاں کر دے اللہ کسے نو خالی نہ موڑی
اللہ سب دے اٹھے ہوئے ہتھاں دی لاج رکھ لے اللہم اقضِ حوائجنا و حوائج المسلمین ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ میری طرفوں انتظامیہ دی طرفوں تمام خواتین و حضرات نو بہت بہت عید مبارک۔ تقبل اللہ منا و منکم صالح الاعمال۔ اینو کرو بس، اینو بس۔